رسامي وسامي مرسي قديم ديه رسامي وسامي مرسي قديم ديه آرك أخوج بطلي ديدار لبدي آن دي ذات ما شوكا دي من موجي پھر جو بنا دے خریدار لبدی آخا تیری نظر فردوس تے زائدہ ہو اے یقین نو خوابہ وچکار لبدی در دار الشفا بیٹھے کھول کے دے نگاہ زبدی روے بیمار لبدی آخا اسی طرح رحمت پروردگار دن رات ہر جا انا کوئی جگہ ایسی خالی نہیں ہونی جتھے رب دی رحمت نہ ہوئے رحمت پروردگار دن رات ہر جا دامن زیر جمعگار لگی بابر جناب شیر یار سی بھائی جس طرح ڈاکٹر نی آکھ حکیم یا طبیب نی آکھ ایک بیمار میں تلاش لگی رہنی پر کڑا میری دکان پہ بیلا ایسی آنا اس طرح رب نی رحمت گناہ داروں کی لوڑنی رہنی رحمت پروردگار دن رات ہار جا دامن جائے رہنی گناہ دار لب دی آنا بے لیا رات نہیں کوئی خطا جاندی رات نہیں کوئی خطا جاندی کیوں گناہگاراں نوں رحمت خطاب کر دی رب اکبر دی ذات اس کڑی اندر نہ حساب پوچھ دی نہ حساب کر دی ڈر کے آیا نوں رسم کریاں دی ڈر کے آیا نوں رسم کریاں دی نائن چڑ کبھی تے نہ عطاب کر دی اگر اٹھے ہاتھ خالی نہیں کبھی مڑ دے اگر اٹھے ہاتھ خالی نہیں کبھی مڑ دے ہر دعا رحمت مستجاب کر دی